یہ صحابہ کی شان و عظمت ہے. اسی مقام کو، اسی عظمت کو، اسی عدالت کو، اسی رفعت کو آگے بڑھانے کے لیے، بیان کرنے کے لیے آپ کے سامنے تشریف لاتے ہیں میرے اور آپ کے پیارے معزز مہمان فضیلت الشیخ، ہماری جانی پہچانی شخصیت، اکاڑے سے تشریف لانے والے ہمارے پیارے بھائی، پیارے مہمان فضیلت الشیخ محترم جناب مولانا قاری بنیامین عابد حفظہ اللہ، وہ تشریف لاتے ہیں اور آپ کے سامنے عظمت صحابہ، مقام صحابہ، رفعت صحابہ آپ کے سامنے بیان کرتے ہیں سریلی آواز کے اندر. اللہ تعالی ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے. تشریف لاتے ہیں ہمارے مہمان فضیلت الشیخ مولانا بنیامین عابد حافظہ اللہ تعالی. ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا. الحمد للہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا تے عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او
بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اہل بیت اور آل رسول نال محبت کرنا یہ ایمان دا اہم ترین جز ہے بلکہ قرآن پاک اندر نص موجود ہے اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا کہ اے کائنات دے لوگو اگر تسی او ایمان چاہدے ہو جڑا ایمان ہدایت دیاں بلندیاں تک پہنچے آیا ہوئے او ایمان اگر تہانوں ملے گا صحابہ تو ملے گا اہل بیت تو ملے گا اور آل رسول تو ملے گا کم علمی دی بنیاد تے لوگاں انہاں پاک بعض ہستیاں دے درمیان تفریق پا دیتی ہے تقسیم بنا دیتی ہے کچھ لوگ کہندے نے صرف صحابہ ہمارے ہیں اور کچھ کہندے نے صرف اہل بیت ہمارے ہیں اور بعض کہندے نے صرف حسنین کریمین ہمارے ہیں اور کچھ کہندے نے صرف آل رسول ہمارے ہیں لیکن اسی انج نہیں کہندے ساڈا موقف ساڈا نظریہ اور ساڈا منہج ہے کہ تمام صحابہ اکرام بھی اہل بیت بھی آل رسول بھی حسنین کریمین بھی یہ تمام کے تمام یہ جنتی سارے کے سارے ہیں اور سارے کے سارے ہمارے ہیں سارے کے سارے اچھی بولو سارے کے سارے ہمارے ہیں اہل بیت اندر ایک لمبی فہرست ہے ازواج مطہرات بھی ابناء رسول بھی آپ دے اور بھی عزیز و اقربا جو اہل بیت اندر شامل لیکن میں تواڈے سامنے نبی پاک علیہ السلام دی آل دے چند مخصوص لوگاں دا ذکر کرنا چاہنا اور میں ذکر شروع کرانگا سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ پھر جناب سیدنا حضرت امام حسن رضی اللہ تعالی یہ وضاحت بھی میں شروع دے اندر کر جاواں اسی حضرت علی نو بھی امام کہنے آتے ماننے حسنین کریمین نو بھی امام کہنے آتے ماننے
باقیاں نو بھی امام کہنے ہیں. ساڈے نزدیک ابو بکر بھی امام نے، عمر فاروق بھی امام نے، عثمان غنی بھی امام نے، علی مولا بھی امام. اور یارو ساڈی مسیح 5 ازانہ تے 5 جماعتاں کران والے نو اگر اسی امام کہہ سکنے ہاں تے انہاں پاک باز ہستیاں نو امام کہن لگیا ساڈا کی جاندا ہے؟ ساڈا کچھ نہیں جاندا. یہ سارے ساڈے امام نے. ابو بکر صداقت دے امام نے، عمر فاروق عدالت دے امام نے، عثمان غنی سخاوت دے امام نے، علی مولا شجاعت دے امام. لیکن اوے بچو چپ خاموش. لیکن یہ بات یاد رکھنا، ساڈا عقیدہ یہ ہے کہ معصوم ذات صرف نبی پاک دی ذات، انبیاء کرام تو بعد اور کوئی معصوم نہیں ہے. باقی اسے انہوں امام ماننے بھی ہاں، امام کہنے بھی ہاں. میں اپنی گفتگو دا آغاز جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ تو کرانگا. مختصراً حضرت امام حسن رضی اللہ تعالی دا ذکر ہوئے گا، پھر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا ذکر ہوئے گا، پھر انہاں تو اگے انہاں دے بیٹے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دا ذکر ہوئے گا، اور پھر انہاں دے بیٹے حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ، اور پھر انہاں دے بیٹے حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ، اور پھر انہاں دے بیٹے حضرت امام موسیٰ کاظم رحمت اللہ علیہ، اور پھر اسے طریقے لگے حضرت امام علی الرضا رحمت اللہ علیہ، حضرت امام محمد الجواد تقی رحمت اللہ علیہ، حضرت امام حسن عسکری رحمت اللہ علیہ. بالاختصار انہاں دا تعارف بھی تواڈے سامنے رکھنا ہے اور انہاں دا تذکرہ خیر بھی تواڈے سامنے رکھنا ہے، اور یہ بھی تانوں دسنا ہے کہ یہ تمام آل رسول دے افراد نے زندگی کیڑے منہج تے گزاری، اس دنیا تے رہ کے اپنی زندگی کیویں گزار دے رہے، انہاں دا منہج کیا سی، انہاں دے شب و روز کیڑے دین تے گزرے، انہاں دے لیل و نہار کیڑی شریعت تے گزرے اور کیڑے طریقے تے گزرے. اور یہ تمام نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل دے افراد نے، اور انہاں نال عزت کرنا، انہاں دا ادب کرنا، احترام کرنا میرے اتے لازم و ملزوم ہے. اور میرا ایمان ہے کہ جڑا انہاں نال محبت و پیار نہیں کردا، وہ جڑا آل رسول دا منکر ہے، اللہ دی قسم میں اس بندے نو ایماندار ہی نہیں منتا. اس واسطے میرے محترم بھائیو ذرا توجہ نال غور نال بات نو سننا ہے. یہ غلط فہمیاں نکلنیاں چاہیے. اے نکیاں نکیاں جنیاں کڑیاں نے انہاں تو قوم نو باہر آنا چاہیے اور اختلافات نو ختم کرنا چاہیے. صرف ایک غلط فہمی دی بنیاد تے یہ باتاں اڑا دیتیاں جاندیاں کہ ماندے نہیں، پیار نہیں کر دے، ذکر نہیں کر دے، یا صرف لوگاں نو اہل حدیث تو دور کرنے واسطے ایک کوئی گل پکا دیتی گئی ہے کہ اے آل رسول نو مندے ہی نہیں، اے انہاں دے منکر، اے انہاں نال پیار نہیں کر دے. اللہ دے بندو اسی تے اس پتھر نال بھی پیار کرنے ہیں جنہوں محبوب علیہ السلام بوسا دے گئے تے پھر آل رسول ہے، اے تے پھر آل رسول ہے، اے تے پھر جنت دے شہزادے. انہاں نال پیار نہیں کرنا تے کدے نال کرنا ہے؟ ذرا توجہ کرنا، غور کرنا. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم.
یہ پیار نال درود پڑھ لو تے گل چنگی ہے، نہیں تو مینوں درود پڑھان دے ہور بھی بڑے طریقے آنے. تسی پیار نہ بول پو تو ٹھیک ہے، نہیں تو میں کسی اور طریقے نال بھی تانوں بلا لاں گا. بولنا ہے کہ نہیں بولنا؟ بولنا ہے نا، جا کے بیٹھنا ہے. اللہ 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 توجہ کرنا دراؤ. محمد دیاں کی میں صفتاں سناواں صلی اللہ علیہ وسلم. اے نہیں بھی جڑے ایتھے بیٹھے نے نہ بولنا ہے تے جڑے کرسیاں تے بیٹھے نے تسی بولنا ہی نہیں. اے تسی جنے چیئرمین بیٹھے ہو نا، آ کرسیاں والے سارے چیئرمین، کیوں بھئی یہی معنی ہوندا نا. اے سارے ویلو یار میں تانوں فری چ چیئرمین بنا دیتا ہے. ایتھے لوگ لکھاں لا کے چیئرمین بندے نے، ارباں خرباں لا کے میں تانوں فری چیئرمین بنایا. تسی پھر بھی نہیں بولدے نا، گج کے درود پڑھو محمد صلی اللہ علیہ وسلم. محمد دیاں کی میں صفتاں سناواں صلی اللہ علیہ وسلم. محمد دیاں کی میں صفتاں سناواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں. او دی کالی کملی تو صدقے میں جاواں. مکے دے کافر بڑا ظلم کما دے، مکے دے کافر بڑا ظلم کما دے. سونے دیاں راواں چ کنڈے بچھا دے، سونے دیاں راواں چ کنڈے بچھا دے. اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں، اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں. محمد دیاں کی میں صفتاں سناواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں. محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعد واللہ سمیع علیم. فرمایا کائنات دے لوگ دنیا والے ہو، اللہ تعالیٰ نے پوری دنیا دے اندر، پوری کائنات دے اندر عزت واسطے، عظمت واسطے، بلندی واسطے، فضیلت واسطے تے نبوت واسطے اللہ تعالیٰ نے چند لوگاں دا انتخاب فرمایا. ساری کائنات وچوں اللہ تعالیٰ نے چند لوگاں نو منتخب فرمایا، چند بندیاں اللہ رب العزت نے سلیکٹ فرمایا. وہ کڑے کڑے لوگ نے فرمایا ان اللہ اصطفیٰ آدم، آدم علیہ السلام نو، و نوح علیہ السلام نو. اللہ اکبر اللہ. اور فرمایا و آل ابراہیم، ابراہیم علیہ السلام دی آل نو. اے ساؤنڈ ختم کر دیں جو میں سادہ آواز سی نا ڈبیاں دی اویں کر دیں. اللہ اکبر اللہ. توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. فرمایا و آل ابراہیم، ابراہیم علیہ السلام دی آل نو. و آل عمران، حضرت عمران دی آل نو، یعنی سیدہ مریم علیہ الرحمہ دی والد محترم اور اگو سیدہ مریم
علیہ الرحمہ دی ذریتی اولاد نو اللہ تعالیٰ نے عزت واسطے چنیا، مقام واسطے تے بلندی واسطے، فضیلت واسطے اللہ تعالیٰ نے انہاں دا چناؤ فرمایا۔ اے جناب پہلی گل ہے، ہن میرے پیغمبر دی امت دی گل کر لئیے۔ اللہ رب العزت فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا کائنات دے لوگو اے اہل بیت، اللہ تعالیٰ نے توانوں برائیاں تو پاک کرم دا ارادہ کر لیا ہے۔ کائنات دے لوگو یعنی اہل بیت اندر میرے پیغمبر دیاں بیویاں، اہل بیت اندر میرے پیغمبر دیاں بیٹیاں، اہل بیت اندر میرے پیغمبر دیاں بیٹیاں دی اولاد، اہل بیت اندر میرے پیغمبر دے قریبی اقارب تے رشتہ دار، اہل بیت اندر سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ اور انہاں دی آلو اولاد، سیدہ فاطمہ دی اولاد، اللہ اکبر، آل عقیل بھی دی اندر، آل عباس بھی دی اندر، اللہ اکبر۔ اللہ توجہ کرنا دراؤ، میں من جملہ طور تے تمام آل بیت دی عظمت دا ذکر کرنا چاہنا ہوں۔ کائنات دے لوگوں اللہ نے مینوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے، اللہ نے توانوں آرڈر کیتا ہے برائی تو دور رہنا ہے۔ اللہ تعالیٰ نے تمام علماء کرام نو حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے۔ اللہ تعالیٰ نے تمام نیکوکاراں نو آرڈر کر دیتا ہے برائی تو دور رہنا ہے۔ اور ساری دنیا دے لوگاں نو آرڈر کیتا ہے برائی تو دور رہنا ہے، پر برائی نو حکم دیتا ہے اہل بیت تو دور رہنا ہے، اہل بیت تو دور رہنا ہے۔ اوے اسی آپ بچنے ہاں گناہاں تے رجس تو، اللہ تعالیٰ نے انہاں نو آپ بچا لیا ہے رجس تو۔ کتنا اونچا مقام ہے اہل بیت دا، کتنا رتبہ بلند ہے اہل بیت دا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ اکبر، اللہ فرمایا اللہ تعالیٰ نے انعام فرما دیتا کنہ دیتے، اللہ نے نبیاں دیتے انعام کیتا، اللہ نے صدیقاں دیتے انعام کیتا، والشہداء اللہ نے شہیدہ تے انعام فرمایا۔ جناب علی رضی اللہ تعالیٰ بھی شہداء اندر، حضرت جناب عثمان بھی شہداء اندر، حضرت عمر فاروق بھی شہداء اندر، حضرت امام حسن بھی شہداء اندر، حضرت امام حسین بھی شہداء اندر۔ اگے فرمایا والصالحین، نیکوکاراں تے اللہ نے انعام فرمایا۔ اللہ اللہ، حضرت امام زین العابدین بھی صالحین اندر، حضرت امام محمد باقر بھی صالحین اندر، حضرت امام جعفر صادق بھی صالحین اندر، حضرت امام موسیٰ کاظم بھی صالحین اندر، حضرت امام علی رضا رضا بھی علی جناب صالحین اندر۔ اللہ اکبر، سارے جناب صالحین اندر۔ ایک غلط فہمی دور کر کے لے جاؤ، اے آل رسول نو نہیں مندے جی، اے جناب ائمہ کرام دا ادب نہیں کر دے جی، اے حسنین کریمین دا تذکرہ نہیں کر دے جی، اے جناب حسین رضی اللہ تعالی محبت نہیں کر دے جی، اے جناب حسین دی اولاد دا ذکر نہیں کر دے۔ نہ میرے محترم بھائیو، اے ساریاں
دیاں باتاں تو بچ کے اپنے دلاں دی غلط فہمی کڈ کے لے جاؤ اہل حدیث دے سٹیج تو آواز نوٹ کر کے لے جاؤ اگر میرے دامن دی اندر محبت واسطے حضرت امام بخاری موجود نے اگر میرے دامن دی اندر حضرت امام مسلم موجود نے اگر میرے دامن دی اندر حضرت امام ترمذی موجود نے اگر میرے دامن دی اندر حضرت امام ابو داود موجود نے اور لوگوں اسے طریقے دنال میرے دامن دے اندر حضرت امام زین العابدین بھی موجود نے میرے دامن دے اندر حضرت امام محمد باقر بھی موجود نے میرے دامن دے اندر امام جعفر صادق بھی موجود نے میرے دامن دے اندر امام موسیٰ کاظم بھی موجود نے امام حسن عسکری تک یہ تمام آل رسول دی افراد بھی اے میری محبت میرے پیار دا ٹارگٹ نے میں انہاں محبت کرنا ہاں اوہنوں بھی عزت دینا انہاں بھی عزت دینا وہ سارے حدیث دے امام نے یہ سارے تقوی دے امام نے وہ سارے فقاہت دے امام نے یہ سارے شجاعت دے امام نے انہاں دا تذکرہ کتاباں دے خزینیاں وچ موجود ہے اور انہاں دا تذکرہ وہابیاں دے سینیاں وچ موجود ہے اس واسطے غلط فہمیاں دور کر لو آل رسول نل بھی پیار کرنے ہاں اہل بیت نل بھی پیار کرنے ہاں کر دے رہاں گے کہو انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا دراؤ تے میں محبت دی گل کرنا چاہنا اہل بیت دی عظمت اندر میں ایک ترانہ بولنا چاہنا ہر او دے اندر تو انو شامل کرنا چاہنا ہر بندے نو میں دیکھنا چاہنا کہ کمی اہل بیت دی محبت اندر بول دے ہر بندے دے لب ہل دے میں نو نظر آنے چاہیے نے اللہ اللہ درا سبحان اللہ دی گونج چاہیے گے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر سارے کو سبحان اللہ او چیئرمینو تسی بھی کو سبحان اللہ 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 او چیئرمینو ہاتھ چوک کے کہو سبحان اللہ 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 پتہ نہیں جدو بندہ چیئرمین ہو جاندہ بولنا چھاڑ دیندہ خرے کی روڑا ہے چنگے تسی چیئرمین بول دے ہی نہیں اللہ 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 میں کی کہہ رہا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خان صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر خان صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ خر مسلمان دا میں اہل بیت دا نوکر اللہ اللہ میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرانو کری سیاشیانے دی کرا میں ساری عمرانو کری سیاشیانے دی علی حسنین تے زہرا علی حسن توجہ کر لو علی حسنین تے زہرا غلط فہمیاں کٹ لو علی حسنین تے زہرا علی میرا پیغام نوٹ کر لو اگے پہنچا دیو لوکاں تئی پہنچا دیو اے پیغام اہل بیت نال پیار کرن والا علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گوڑ تساں دے پیرو مرشد جناب دے محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ اکبر اللہ توجہ کرنا لو میں ذکر شروع کر لگا نبی پاک دی آل دا اہل بیت دا تذکرہ تھوڑا تھوڑا تعارف کرنا ہے ہستیاں بڑیاں زیادہ نے وقت بڑا کم ہے میں تھوڑا تھوڑا ذکر کردہ چلا جاواں گا اللہ اکبر اللہ توجہ کرنا کائنات دے لوگو سب تو پہلے تذکرہ کریے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ خدا کون علی نمازی علی کون علی تہجد گزار علی کون علی میرے پیغمبر دا ویر علی کون علی نبی پاک دا صحابی علی کون علی مومنہ دے دل دی بغار علی علی جی متقی علی علی جی پرہیزگار علی علی جی طاقتور علی علی جی غازی علی علی جی مجاہد علی علی جی جنت دے سردار علی اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ ہر کسی دی محبت دا اپنا اپنا امداد ہے کوئی کیویں محبت کرے کو کیویں کرے او دی مرضی ہے میں انہوں کچھ نہیں کہنا چاہتا لیکن میں اپنی محبت تے دس سکنا ہاں اپنی سٹیج تے بے کے ثابت تے کر سکنا ہاں کہ میں کیویں پیار کرنا مولا علی دے نال آج پاکستان دی اندر ہر کوئی سٹیج لگا کے اپنے اپنے امداد اندر اہل بیت نال محبت دا اظہار کردہ نظر آندا ہے وہ لوکاں دی محبت دا اظہار تسی دیکھ لیا کسی نے چوک چ کھلو کے اظہار کیتا کسی نے روڈ بلاک کر کے اظہار کیتا کسی نے جناب ذرائع ابلاغ بند کر کے جناب اظہار کیتا کسی نے موبائل فون بند کر کے اظہار کیتا لیکن نہ اہل حدیث کو بھی سن لے اہل حدیث آل رسول نال محبت نہ روڈ بلاک کر کے اظہار کرنا چاہتا ہے نہ موبائل فون بند کر کے اظہار کرنا چاہتا ہے میں اہل رسول نال کیویں پیار کرنا ہاں میں اہل بیت نال کیویں پیار کرنا ہاں میں جناب مولا علی نال کیویں پیار کرنا ہاں اور میں کہہ کر کے جاواں گا میرے پیار دا معیار نہیں ہے کہ لمیاں لمیاں لٹا رکھیاں ہویاں ہون وچ مٹی بھی واوا ساری پئی ہوے وچ پائیا کجواں نو دم بھی دتا ہویا ہوے پگڑی ہوئی چرستی سگٹ بھی منہ وچ رکھی ہوئی ہوے تے لکڑی دا مٹیر بھی موڈے تے رکھیا ہویا ہوے ادھے کو کپڑے لائے ہون ادھے کو کپڑے پائے ہون تے منہ دے وچوں دھواں کالے انجن طرح ماردا جاندا ہوئے اور زبان چ میرے مولا علی دا نام ہی الٹا لیندا جاندا ہوے ایلی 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 کردا جاندا ہوے یا لی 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 کہندا جاندا ہوے اے میری محبت دا معیار نہیں ہے میں چرس پی کے نہیں میں بھنگ پی کے نہیں اور میں نشے وچ مدہوش ہو کے نہیں بلکہ میں پاک علی دا ذکر کرنا ہاں وضو کر کے کرنا ہاں مسجد تے وڑ کے کرنا ہاں منبر دے اوتے چڑھ کے کرنا لا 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 ایک کوٹلی لوہارا کی فضاؤں میں دوسرا کہنا حق کا اعلان ہے کوٹلی لوہارا کی فضاؤں میں حق کا اعلان ہے بلند کر کے ذرا کوٹلی لوہارا کی فضاؤں میں حق کا اعلان ہے کوٹلی لوہارا کی فضاؤں میں حق کا اعلان ہے کوٹلی لوہارا کی فضاؤں میں حق کا اعلان ہے مرکزی جمعیت اہل حدیث پاکستان امیر پروفیسر ساجد میر صاحب پروفیسر ساجد میر صاحب نعرہ تکبیر
पीर दुनिया बीन आबद साहब अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ नोट कीजिए साडी मुहब्बत वेखिए साडी मुहब्बत साडे वाल भी ते झाती पाओ ना एवें मुनकर मुनकर ना के तुर ना जाया करो वेखो ते सही असी मुहब्बत किवें करने आओ सुन लो मेरी मौला अली नाल मुहब्बत मेरा प्यार है अल्लाह अकबर अल्लाह मैं की कहना चाहना ओ किड्डा सोहना लगदा जे नाम अली दा किड्डा प्यारा लगदा जे नाम अली दा ए मुहब्बत दा तराना अल्लाह दे फजलो करम दे नाल इस फकीर दी जुबान चो निकलिया है और पूरी दुनिया दे अंदर नगमा गूंज रहा है और पूरी दुनिया ते नगमा दस रहा है कि आले हदीस जनाब अली नाल आले रसूल नाल मोहब्बत तो प्यार करने वाले ने अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना दराब अगले दिन एक बंदा मैनू कहन लगा जी मैं एक बंदे नू शेर सुनाए तुहाडे पहले वो कहंदा जी तुसी जनाब अली नू मानदे ही नहीं ते फिर मैं उन्हें शेर सुनाए ते शेर सुन के कहंदा ए मौलवी तुहाडा ही नहीं ए मौलवी तुहाडा है ही नहीं और ना मैं बड़े औखा होकर उन्हें यकीन दुआया बड़े तरीके नाल उन्हें समझाया इश्तिहार विखाए उन्होंने सीढ़ियां विखाइया भी आवे साडे जलसे करदा साडा ही मौलवी है ते जदों ये भी उन्हें यकीन हो गया तो फिर कहंदा ए उत्तों उत्तों पढ़दा है ए उत्तों उत्तों पढ़दा है लै भाई केड़ा कैमरा दिन तेनू दसिया भी उत्तों उत्तों पढ़दा आई उत्तों नहीं पढ़दे सोहणिया विचों पढ़ने उत्तों नहीं पढ़दे विचों पढ़ने मुहब्बत करने ते विचों करने उत्तों नहीं करदे ये उत्तों उत्तों वाली आदत खरे कदों दी छड्डनी है कि नहीं छड्डनी विचों गल कर रहे हैं अल्लाह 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 मुहब्बत दे प्यार दी गल है मैं की कह रहा जरा मुहब्बत नाल सुन लो किड्डा सोहना लगदा जे नाम अली दा ओ किड्डा प्यारा लगदा जे नाम अली दा ओ किड्डा मिठा लगदा जे नाम अली दा ओ किड्डा सच्चा लगदा जे नाम अली दा ओ किड्डा अच्छा लगदा जे नाम अली दा ओ किड्डा सुच्चा लगदा जे नाम अली दा ओ किड्डा उच्चा लगदा जे नाम अली दा क्यों भंगियां नू मनने गुलाम अली दा खैबर दा किला जिसने गिराया खैबर दा किला जिसने गिराया हसनो हुसैन दा बाबा कहलाया हसनो हुसैन दा बाबा कहलाया चरसी की जाने मुकाम अली दा तुहानू पता अगले शेर में कदी इंज नहीं पढ़े ना कदी ढिले मजमे विच पढ़े ने ना कदी एडे ढिले चेयरमैना विच पढ़े ने अज भी मैं नहीं पढ़ने मैं चाहना वा शेर खत्म करा ते कोटी लोहाराम दी फिदावां दे अंदर सुभान अल्लाह दी छल पै जानी चाहिए हर बंदा मुहब्बत नाल सुभान अल्लाह कहेगा अल्लाह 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 खैबर दा किला जिसने गिराया खैबर दा किला जिसने गिराया हसनो हुसैन दा बाबा कहलाया हसनो हुसैन दा बाबा कहलाया चरसी की जाने मुकाम तवज्जो चरसी की जाने मुकाम अली दा भंगी की जाने मुकाम अली दा शराबी की जाने मुकाम अली दा बस वहाबी जाने मुकाम अली दा ओ किड्डा प्यारा लगदा जे नाम अली दा ओ किड्डा मिठा लगदा जे नाम अली दा क्यों भंगियां नू मनने गुलाम अली दा अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना हजरात तेजी वकार गौर कर दे जाना दराओ अगे तज़किरा गया जनाब सैयदना हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हु दा कौन हसन मेरे पैगंबर दा नवासा हसन कौन
حسن جنت دا سردار حسن کون حسن کائنات دے لوگ میرے تواڈے امام دی بخار حسن کون حسن سیدہ فاطمہ دا لال حسن کون حسن سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا لخت جگر سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک صحیح البخاری دی اندر بخاری وچ لکھیا ذرا توجہ نال سن لیا جے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دوویں نماز اثر ادا کر کے مسجد نبوی وچوں کٹھے باہر نکلے نے کوٹلی لوہارا والیا گل بڑی وڈی ہے جے تینوں سمجھ وچ آ جائے گل بڑی وڈی ہے جے تو غور کر لویں تے جے تو غور کر لویں تے جھگڑے مک جان تے لڑائیاں مک جان تے اختلافات ختم ہو جان حضرت علی تے جناب ابوبکر نماز اثر پڑھ کے مسجد نبوی وچوں کٹھے نکلے نے بولو سارے کٹھے نکلے نے بولو کٹھے نکلے نے کٹھے نکلے نے کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی کون کوٹلی لوہارا والیا کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی حضرت ابوبکر صدیق و جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی نماز پڑھ کے کٹھے نکلے نے نماز پڑھ کے مسجد نبوی دے وچوں کٹھے کون ٹریا کر دینے محبت والے کٹھے کون ٹریا کر دینے پیار والے کٹھے کون ٹریا کر دینے اخوت والے کٹھے کون ٹریا کر دینے دل صاف والے کٹھے کون ٹریا کر دینے او ٹریا کر دینے جنہ دے بارے قرآن کہہ دے وَالرُّحَمَا بینہم اللہ اکبر اللہ میں قربان جاما نکلے تے کی ہویا اگو سیدنا حضرت حسن نظر آ گئے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی نظر آئے نا تے حضرت ابوبکر صدیق دوڑ کی اگے چلے گئے اور جا کے جناب حسن کو چک لیا جناب حسن کو چک کر کے سینے نہ لا لیا چک کر کے پیار کر لگ پہنے تے زبان چ بڑا میٹھا جملہ بولیا فرماتے نے بیا بیا حسن بیا بیا حسن بیا بیا حسن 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 اوے حسن اوے حسن میں ابو بکر دے ماں باپ تیرے تو قربان ہو جان میں ابو بکر دے ماں باپ تیرے تو قربان ہو جان لکھ کے لاؤ نہ دن رات ابو بکر دے پیغام لکھ کے لاؤ نہ گلیاں تے فلکساں تے میرے ابو بکر دے پیغام اور لکھ کر کے ایتھے پٹیاں بنو اپنے متھیاں تے میرے ابو بکر دا پیغام تے میرے ابو بکر دی محبت آلے رسول نال اور لوگوں بیچ بنا لو سینیاں تے سجاؤ تاکہ دنیا دے لوگاں نو پتہ چل جائے اس پاکستان دے اندر اختلافات دی فضا ختم ہو جائے لڑائیاں تے جھگڑیاں دی فضا ختم ہو جائے جھگڑا تیسے گل دئیے نا کہ آلے بیت نال صحابہ پیار نہیں سن کر دے اور جدو جناب ابو بکر دا جملہ ہر دیوار تے لکھیا جائے گا ہر سینے تے لکھیا جائے گا ہر متھے دی پٹی تے لکھیا جائے گا پھر پاکستان دی فضا وچوں یہ آواز گونجے گی کہ آلے بیت نال پیار کرن والے صحابی بھی سن اہل بیت نال پیار کرن والے آج وہابی بھی موجود ہیں تاکہ لڑائیاں مک جان اختلافات مک جان محبت دی فضا قائم ہو جائے جناب ابو بکر صدیق فرما رہے نے بی ابی یا حسن حسن میں ابو بکر دا باپ ابو قحافہ تیرے تو قربان ہو جائے میں ابو بکر دی اماں تیرے تو قربان ہو جائے کڈا پیارا جملہ ہے کڈا میٹھا جملہ ہے تے اگلا جملہ اس تو بھی میٹھا ہے اگلا جملہ اس تو بھی میٹھا ہے ایڈا میٹھا ہے تو آدھے علاقے دی مشہور مٹھائی بھی ایڈی میٹھی نہیں جدہ اگلا جملہ میٹھا ہے اللہ اکبر اللہ اگلا جملہ کیے سیدنا حضرت بخاری پڑھیا کرو بخاری وچ لکھیا ہے نیرا ٹی وی ویکھ کے ذہن نہ بنا لیا کرو جو ٹی وی چ دکھا دیتا گیا حق ٹی وی نہیں حق
حق رب دا قرآن ہے، حق محمد الرسول اللہ دا فرمان ہے۔ ٹی وی ویکھ کے ذہن بنا لیندے ہو، ادھر ویکھو، ادھر بخاری ویکھو، ہائے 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 اللہ اکبر اللہ۔ جناب بکر صدیق نے چکیا جناب حسن رضی اللہ تعالی کی فرمایا شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بن، کڈا میٹھا جملہ ہے، کڈا پیارا جملہ ہے، کڈا دل نو کھچ لین والا جملہ ہے۔ شبیہم بنبی ولیس شبیہم بعلی وعلی یضحک۔ سیدنا حضرت بکر صدیق کو چوک کے فرما دینے اے علی جی، اے جڑا تواڈا بیٹا حسن نا، اے دی شکل تواڈے نال نہیں ملدی، اے دا چہرہ تواڈے نال نہیں ملدا۔ وعلی یضحک، حضرت علی مسکرا کے فرما دینے ابو بکر جے میرے نال نہیں چہرہ ملدا تے کدے نال ملدا ہے؟ حضرت بکر فرما دینے علی تیرے بیٹے حسن دی شکل رل دیے تے محمد الرسول اللہ نال رل دیے۔ ہائے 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 کڈا میٹھا جملہ ہے۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں، بیٹا تیرا اے شکل محمد رسول اللہ نال مل دیئے۔ اے لوگوں کدی کھولو تے صحیح بخاری، کدی پڑھو تے صحیح بخاری، ایویں جھوٹیاں کہانیاں سنا کے آل بیت دی شان بیان کرن واسطے اہل حدیث جھوٹ دا سہارا نہیں لیندا، اہل حدیث کہانیاں دا سہارا نہیں لیندا۔ رب کائنات دی قسم آل رسول اور اہل بیت دی عظمت بیان کرن واسطے میرے کول سچ اتنا زیادہ ہے، مینوں جھوٹ وال جان دی لوڑ ہی کوئی نہیں، میرے کول سچ ہی نہ ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اے ناف تک میرے محبوب علیہ السلام نڑ مل دے سارے، اکھاں محبوب علیہ السلام جیسیاں، ہونٹ محبوب علیہ السلام جیسے، رخسار کالی کملی والے جیسے۔ سبحان اللہ سبحان اللہ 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 اللہ۔ اور رب نے حسن دا شان ودایا، اور رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا۔ میرے کول قرآن بھی اہل بیت دی عظمت واسطے، میرے کول حدیثاں بھی نے اہل بیت دی عظمت واسطے، اور میرے کول اشعار بھی نے اہل بیت دی عظمت واسطے۔ میرے دامن اتے چیک کر ذرا، میرا دامن تیال رسول دے خزانے نال بھریا پیا ہے۔ اللہ اللہ اللہ۔ اور رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا۔ کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثالے، نبی جی دے گھرانے دی نہیں ملدی مثالے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کرنا، حضرات ذی وقار کے ذکر کریے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا۔ کون حسین دکھیاں دا چین، کون حسین دکھیاں دا چین۔ سبحان اللہ۔ میرے نبی چک لیندے، میرے پیغمبر جناب دے حسین اٹھا لیندے، میرے نبی کدی منہ چم دے، کدی رخسار چم دے، کدی سر دے وال چم دے۔ صحابی پوئی دے محبوب چمی جام دیو، چمی جام دیو، چمی جام دیو، وجہ کیا ہے؟ تے میرے آقا فرما دے ریحان تایا، ریحان تایا، ریحان تایا فی دنیا۔ اور لوگوں میں کیوں نہ چما توہانو چمبیلی چو خوشبو آن دیئے، مینو حسن چو خوشبو آن
آندی ہے تہانوں گلاب تو خوشبو آندی ہے مینوں حسین تو خوشبو آندی ہے ریحان تایا ریحان تایا فی دنیا سبحان اللہ اللہ کو اکبر اللہ میں قربان جاواں جناب سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ صابر میرے حسین جرت والے میرے حسین ثابت قدم رہن والے میرے حسین اللہ دا واسطہ جے اکاڑے تو آن والا مہمان ہاتھ بن کے تے دلوں رو کے گزارش کر دائے صبر ممدان دا نا لے کے بے صبری نہ کریا کر انہاں دا نا لینا ہے جنہ جسم تے 33 زخم کھا دے پرسی نہ کیتی نہ انہاں دا لینا ہے جنہ اپنے نکے نکے بچیاں دے لاشی اپنے ہتھاں تے چکے پرسی نہ کیتی اور نہ انہاں دا لینا اللہ دیا بندیا کہ جنہ زندگی جندر کدی صبر دا دامن نہیں چھڑیا ہاتھ بنی کھڑا والا دا واسطہ جے نہ لڑائیے نہ چگڑائے کچھ نہیں ہاتھ بن کے اللہ واسطے دا سوالے صبر ممدہ دا نا لے کے بے صبری نہ کریا کر اللہ منو کتھے یاد آئے حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ کے تعالی رو کے میرے حسین دی عظمت دا ذکر کر دیا فرمایا کر دے سن راکھیا کر دے سن جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا وہ حسین انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں آئینات دے لوگو میرا حسین صبر کرنے والا زخم کھا کے صبر کرنے والا حسین پیاسا رہ کے صبر کرنے والا حسین ایک گل اور میں تواڈے نال کرنی ہے وہ بھی ہاتھ بن کے کرنی ہے میدان کرب و بلا دی اندر 10 محرم الحرام دے ویلے میدان کرب و بلا دے اندر حسین بھی پیاسا رہا حسین دے بچے بھی پیاسے رہے حسین دیاں بچیاں بھی پیاسیاں رہیاں اور نکے نکے بچے پیاس نال بلک دے رہے اور میں ہاتھ بن کے گزارش کرنا چاہنا ہوں اگر 10 محرم الحرام نو اور کربلا دی یاد تازہ کرنی ہے پھر سبیلا نہیں پھر روزہ رکھیا کر پھر پانی دیاں سبیلا نہ لایا کر حضرت مولانا قاری خالد مجاہد حافظہ اللہ تعالی فرما دینے میں 10 محرم الحرام جڑا پیچھے گزری ہے فرما دینے میں ایک سبیل دے کولوں دی گزری آتے میں روک گیا میں کہا یار روکیا دے کہا رکی تک بندہ جگ پانی دا بھر کے لے کے آیا پلان لگا تے میں کہا کیوں پلان لگ گئے وہ کہنے لگا دی آل رسول دی عبد اندر انہاں دے واسطے لگا ہے حضرت قاری صاحب فرما دینے میں نو آکھیا اللہ دیا بندیا آل رسول دا ایک فرد میدان کربلا جندر پانی دے کے کبود تو ترس داری ہے آج دے دن او پانی تو ترس دے رہے تسی آج دے دن راج راج پیتی جان دے ہو تسی آج دے دن راج راج پلائی جان دے ہو اور اگر آل رسول تے کربلا دی یاد تازہ کرنی ہے پھر روزہ رکھیا کر روزہ رکھے گا میرے پیغمبر نے روزے دا حکم دے دیتا ہے نالے روزہ رکھیا جائے گا نالے رب راضی ہو جائے گا نالے رب دا حبیب راضی ہو جائے گا نالے جناب کربلا والیاں دی یاد تازہ ہو جائے گی
میرے وال ویکھو تے صحیح ذرا میرا دامن تے چیک کرو میری احتیاط بھی اداما ہونے جڑیاں اداما میدان کربلا دے اندر سسکتے ہوئے پانی تو ترسدے ہوئے نکے نکے بچیاں دی سان اور جی میں 10 محرم نو کربلا وچ بچے پیاسے سان اللہ دے فضل نال ایس 10 محرم تے سلفیاں روزہ رکھ کے پیاس وکھائی ہے ذرا دیکھو تے صحیح ذرا غور تے کرو ذرا چیک تے کرو ہر کسی نے سٹیج لایا ہے آل رسول نال محبت دا ذرا میری محبت بھی تے دیکھو نا نیرا منکر کہہ کے ٹر جانا نیرا یہ کہہ کے کہ آل رسول نو مندے نہیں کہہ کے ٹر جانا میری صدا تے سنو میری صدا اندر تینوں پیار نظر نہ آوے تے پھر آکھی اور میری صدا اندر تینوں محبت نظر نہ آوے تے پھر آکھی اور میری ادان میری صدا اندر اگر تینوں اتفاق کو اتحاد نہ نظر آوے تے پھر آکھی ہائے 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 آل رسول بھی پیاسے سن 10 محرم الحرام نو تے اہل حدیث بھی پیاسے اہل حدیثہ روزہ رکھے اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال ماشاءاللہ جناب محترم ڈاکٹر طیب الرحمن زیدی حافظہ اللہ تعالی تشریف لے آئے دعا کر اللہ تعالی مولانا نو صحت والی تندرستی والی ایمان والی عزت والی لمبی زندگی عطا فرمائے اللہ اکبر اللہ آگے نے تو میں ہن ذرا مختصر کران گل جلدی جلدی حضرات تیزی وقار توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سن دے چلے جانا مینوں ساتھی کہہ رہے سن او ذرا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق کوفہ والی نظم وہ دے اشعار ضرور پڑھیا جاؤ میں سنا جاواں حضرت حسین رضی اللہ تعالیٰ میدان کربلا دے اندر کوفے والے دیاں بے وفائیاں وے کر کے کوفے والیاں نو مخاطب ہو کر کے فرمایا مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں ہے بابا علی امام میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اللہ اللہ اور جو جھکتا تھا سر باب رگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں اللہ اکبر اللہ توجہ کرنا آگے ذکر کریے حضرت امام علی یعنی حضرت امام زین العابدین جنہوں نے بیمار کربلا بھی کیا جاندا ہے یعنی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت حسین نے اپنے بیٹے دا نام علی رکھیا علی بن حسین بن علی تے زین العابدین کیوں آکھیا گیا مفسرین تے محدثین فرما دینے لکثرت عبادت اللہ تعالی حضرت علی بہت زیادہ اللہ دی عبادت کریا کر دے سن جدی وجہ تو انہاں دا لقب زین العابدین پہ گیا اللہ دی
دی عبادت کرن والے, اللہ دی ذات تو ڈرن والے, ہر کائنات دے لوگوں حضرت امام زین العابدین رحمت اللہ کے تعالی یعنی بیمار کربلا کائنات دے لوگوں او اللہ تو اتنا ڈریا کر دے سن, جدو وضو کر دے سن تے چہرے دا رنگ بدل جاندا سی, تے جدو نماز واسطے کھڑے ہو جاندے سن تے جسم کنبن لگ جاندا سی. ایک دفعہ رام دیاں چادراں بن لیاں بن کر کے تے جدو زبان چو لبیک آکھیا تے جسم کمبن لگ پیا, بیمار کربلا دا بدن کمبن لگ پیا. او کیوں کمب دے پے جے, کیوں ڈر دے پے جے, کیوں جسم دا رنگ بدل گیا تے حضرت امام زین العابدین فرما دے نے او لوگو ڈر پیا لگدا ہے میں کڈی وڈی ذات دے سامنے حاضر ہوندا پیا واں, میں کڈی وڈی ذات دے سامنے حاضر ہوندا پیا. اے جے تقوی بیمارے کربلا دا, اے جے طریقہ بیمارے کربلا دا, اے جے انداز بیمارے کربلا دا. اللہ تے میں کتاب اندر پڑھی ہے حضرت امام زین العابدین رحمت اللہ کے تعالی علیہ اتنے نفیس سن, اتنے نرم دل سن, اتنے بردبار تے اتنے خلیم سن. بندیاں نو مارنا تے دور دی گل ہے, بیوی نو مارنا تے دور دی گل ہے, غلاماں نو مارنا تے دور دی گل ہے. جس سواری تے سواری کریا کر دے سن آپ نے زندگی وچ سواری نو بھی کدی نہیں ماریا. جس سواری تے امام زین العابدین سفر کر دے سن سواری نو بھی کدی ماریا. بیمار کربلا تے آپ دی سواری نو نہیں سن مار دے تے بندے آپ دے آپ نو ہی ماری جاندے نے. اللہ اکبر, اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا دراؤ. حضرت امام زین العابدین رحمت اللہ کے تعالی دے بیٹے حضرت محمد انہاں دا نام ہے, یعنی محمد نام تے باکر انہاں دا لقب ہے. حضرت امام محمد باکر رحمت اللہ کے تعالی. ذرا سنیا جے توجہ دینا, غور کریا جے, غور کریا جے, غور کریا جے. ذرا ادھر دیکھیا جی آل رسول دا طریقہ, ادھر نوٹ کریا جی آل رسول دا انداز محبت دا. آل رسول کی کر دے سن, آل رسول دی زندگی کیڑے طریقے تے گزری. میں کتاب اندر پڑھیا ہے حضرت امام محمد باکر رحمت اللہ کے تعالی نے فرض نمازاں تو علاوہ دن رات وچ 50 نفل پڑھیا کر دے سن, تے کئی 5 ہی نہیں پڑھ دے, کئیاں 10 محرم والے دن ایک بھی نہیں پڑھی. تے عاشق سب تو وڈے, امامہ دے محب سب تو وڈے, تے نمازاں کنے پڑھ رہیاں نے. ایتھے تے حضرت امام محمد باکر رحمت اللہ علیہ فرائض تو علاوہ نوافل تے بھی پابند سن. تو فرض بھی نہیں پڑھدا. اللہ اکبر, اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. ایتھے بندے انگوٹھی بنا دے نے, انگوٹھی چ لکھ دے نے یا علی مدد تے یا حسین مدد تے جو جو مرضی. حضرت امام محمد باکر رحمت اللہ کے تعالی علیہ دی انگوٹھی انہاں اپنے ہاتھ وچ پائیے تے انگوٹھی دے اوتے نقش کی لکھیا ہے, نقش کی لکھیا ہے. حضرت امام محمد باکر رحمت اللہ کے تعالی علیہ دی انگوٹھی دے اوتے لکھیا العزت للہ جمیعا. حضرت امام محمد باکر رحمت اللہ کے تعالی علیہ کی انگوٹھی پہ یہ نقش تھا کہ ساری عزت اللہ کے لیے ہے, عزتوں کا مالک اللہ ہے. قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. حضرت امام محمد باکر رحمت اللہ تعالی علیہ اس آیت کے ترجمے کو جانتے تھے, اس آیت کی تفسیر سے واقف تھے, اس آیت کی مفاہیم کو جانتے تھے. اسی لیے انہوں نے اپنی انگوٹھی پر کسی دوسرے کی طرف امداد کا یا مدد کا نعرہ اپنی انگوٹھی پہ نقش نہیں کیا ہوا تھا, بلکہ لکھا ہوا تھا کہ ساری عزت اللہ کے لیے
رہے پتا چلا حضرت امام محمد باقر رحمت اللہ تعالی علیہ کا عقیدہ یہ ہے عزت کا مالک بھی اللہ ہے مشکل کشا بھی اللہ ہے اور جب میں حضرت حسین کو دیکھتا ہوں تو مجھے یہی عقیدہ نظر آتا ہے تقریباً تاریخ کی ہر کتاب میں لکھا ہے جب آخری وقت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کئی زخم نیزوں کے تلواروں کے کھانے کے بعد جب جام شہادت نوش فرما رہے تھے تو زبان سے یہ فرما رہے تھے کیا کہہ رہے تھے زبان سے صبرن بقضائی کا لا الہ سوا کا میں حسین اس عقیدے سے دنیا پہ جا رہا ہوں کہ اس دنیا کا مالک میرا اللہ میرا الہ مشکل کشا اللہ ہے اور میں اللہ کے فیصلوں پر صبر کرتا ہوں لوگوں آج ہم بھی یہی کہتے ہیں کہ الہ اللہ ہے مشکل کشا اللہ ہے پھر ماننا پڑے گا جو عقیدہ حضرت امام محمد باقر کا تھا وہی عقیدہ آج ہمارا ہے جو عقیدہ حضرت امام حسین کا تھا وہی عقیدہ آج ہمارا ہے اور جو عقیدہ پیغمبر کے صحابیوں کا تھا وہی عقیدہ آج کے وہابیوں کا آج کروا مشکل کشا آج کروا مشکل کشا آج کروا مشکل کشا تکبیر اللہ اکبر اللہ حضرت امام محمد باقر رحمت اللہ تعالی علیہ تو بعد حضرت امام جعفر صادق رحمت اللہ تعالی علیہ حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماتے ہیں میں کئی دفعہ حضرت امام جعفر صادق رحمت اللہ تعالی علیہ دی خدمت اندر گیا میں انہاں نوں تیناں حالتاں دے وچوں کسے حالت اندر پائے فرماتے ہیں کدی میں گیا ہوں حضرت امام جعفر صادق نماز پڑھ دے پہ ہوندے سن کدی میں گیا ہوں حضرت امام جعفر صادق رحمت اللہ کے تعالی علیہ قرآن پڑھ دے پہ ہوندے سن قرآن پڑھ دے پہ ہوندے سن بلکہ حضرت امام زابی رحمت اللہ کے تعالی علیہ لکھ دے نے حضرت امام جعفر صادق دے بارے فرماتے نے کانا تالین لکتاب اللہ کانا تالین لکتاب اللہ فرماتے نے لوگوں حضرت امام جعفر صادق رحمت اللہ کے تعالی علیہ رات نو اٹھ کر کے قرآن دیاں تلاوتاں کریا کر دے سن اللہ اکبر اللہ اور فرماتے نے لوگوں حضرت امام جعفر صادق رحمت اللہ کی تعالی علیہ دے کول کدی میں گیا ماں تے روزے دی حالت اندر پایا ہے کدی روزے دی حالت اندر کدی کاری دی حالت اندر کدی نمازی دی حالت اندر روزہ دار امام جعفر صادق رحمت اللہ کی تعالی علیہ نماز دے پابند امام جعفر صادق رحمت اللہ کی تعالی علیہ قرآن دے کاری امام جعفر صادق رحمت اللہ علیہ اگونا دے بیٹے حضرت امام موسیٰ قادم رحمت اللہ کی تعالی علیہ میں کتاب اندر پڑھیا تے محدثین نے لکھی ہے کانا عابدن زاہدن حلیمن کریمن کبیر القدر فرماتے نے لوگوں حضرت امام موسیٰ قادم رحمت اللہ کی تعالی علیہ عابدن اللہ دی عبادت کرنے والے سن زاہدن بڑے بڑے تے تقوی والے سن حلیمن بڑے بردبار سن کبیر القدر بڑے عظیم مرتبے تے مقام والے سن کائنات دے لوگوں پتہ لگا تمام اہل بیت اور نبی پاک علیہ السلام دی آل دے تمام افراد جڑے نے اے نمازی سن اے قرآن دے پابند سن نمازاں دے پابند سن آؤ چھوڑو جھگڑے آؤ چھوڑو اختلافات نہ تیری گل نہ میری گل نہ تیرا طریقہ نہ میرا طریقہ نہ میں رسا کھچا نہ تو رسا کھچ تو بھی دعویٰ کرنا ہے ائمہ کرام نال محبت دا میں بھی دعویٰ کرنا آل رسول نال پیار دا پھر جھگڑا تے مک گیا آ پھر سیرت اپنائیے مل کے نبی پاک دیو سیرت جڑی آپ نے اپنی آل نو دسی نبی پاک دیو نماز
جڑی نماز میرے پیغمبر نے اپنی آل نو سکھائی میں بھی پڑھنا وا او نماز تو بھی پڑھو نماز میں بھی پڑھنا وا او قرآن تو بھی پڑھو قرآن میں بھی اس طریقے تے چلنا ہاں تو بھی اس طریقے تے چل انشاءاللہ جدو آل رسول نال محبت بھی ہوئے گی آل رسول والا طریقہ تے عقیدہ بھی ہوئے گا انشاءاللہ حوض کوثر تو ہندے ہوئے جنت الفردوس اندر جاواں گے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.